السلام علیکم دوستو، میں حافظ شہزاد، تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل تے میرے نال جڑے ہو قمر بھائی۔ قمر بھائی ساڈے کول آیا بیٹھا۔ صبح سویرے the time ہے، تقریباً کوئی 5:30، 5 وج کے 40 منٹ ہو گئے سن۔ تے اسی بیٹھے ہاں باہر، قمر بھائی کیوں جو آیا سویرے سویرے۔ قمر بھائی آ کے بوہا کھڑکایا، توں کھڑکایا یا کسی ہور بندے کھڑکایا؟ میں کھڑکایا۔ قمر آ کے بوہا کھڑکایا۔ قمر نوں کے کم ہے؟ قمر بوتل پینی ہے تے نمکو کھانی ہے، نرنے ہاں سویرے سویرے نور پیر دے ویلے۔ تے قمر بھائی نال اج اسی نے قربانی دے بارے چ گل بات کریندے ہاں کہ اس دفعہ قربانی دی کے صورت حال ہے تے کے گل بات ہے۔ تے باقی تھانوں اے جیہڑا نا اے وکھائیے باہر دا ماحول، سونیاں گلیاں، سونا ماحول۔ اگے بچے آ ویندے ہن کھیڈن کھوڈن، ہن جیہڑا نا کوئی نہیں آندے پئے۔ ترے چار دیہاڑے ہو گئے نوں، کوئی بال باہر نہیں نکلدا۔ نہیں بھائی، تیں گل آہ دساں۔ کھلوتا ساڈا بکرا۔ اے آہ اتھوں جیہڑا نا سورج نکلنا، پولی پولی او تک نہیں کڈھی آندا۔ ہاں قمر بھائی بولو۔ قمر بھائی، ہن تانوں کھلی اجازت، جیہڑی مرضی گل بول۔ بھائی صاحب، اک میری گل سن۔ اردو نہیں بولنی، اک گل دا خیال رکھنا۔ پنجابی قمر بھائی بول، اپنی پنجابی۔ بھائی، گل میری سن۔ بچے چھٹی ہو گئے، بچے عید کرن لگ گئے، ایہہ کوئی پتہ۔ ستے موئے رہندے نے۔ ستے رہندے، پتہ نہیں اٹھدے کوئی نہیں، انہاں نا پتہ نہیں گھر والے اٹھاندے کوئی، پتہ نہیں انہاں کے۔ گھر والے تاں آہندے چنگا پئے رہون، تھوڑی سکون ہی رہسائیں۔ یا باہر نکل آندے نے تاں وی گھر والے خوش ہوندے نے، بھئی چلو تھوڑی سکون ہی رہسائیں۔ نہیں تو ہی تنگ کریندے نے اتنے، بھاویں وڈے نے تے بھاویں چھوٹے بال، او کہیں تباہی لا دیندے نے۔ اچھا تے دوستو، اسی قربانی لئی ہے 43,000 دی، تے اس توں بعد کرایہ شرایہ پا کے تقریباً سو تسی کر لو سانوں 44 دی پے گئی۔ تے باقی جیہڑا نا کل آئی منگل ساڈے کول، تے ساڈے کول اتھے منگل نوں لگدی ہے منڈی، خوشاب دی منڈی، تے اس منڈی تے نا کل سنو بڑا ہی ریٹ ہائی آئی۔ ساڈے کول اتھے واہ واہ بندے گئے ہن لین، تے کوئی چند ہی نا لے کے آئے نا، باقی زیادہ تر بندے جیہڑے نا واپس آ گئے کہ نا آہندے ریٹ بہوں ہائی ہے۔ بھائی، ریٹ بڑا مہنگا، میری گل، بس سر، میری گل، ریٹ بڑا مہنگا ہویا پیا بکریاں دا۔ ہاں، بڑا مہنگا ہے۔ قمر بھائی، وڈے ڈنگراں دا وی ریٹ ہائی ہے۔ وڈے ڈنگراں the rate high ہے۔ ہر بندے نے ویکھ لو، انہاں دی پہنچ نہیں اپدی۔ ہاں، قمر بھائی، جیہڑا لین والا نا، اس دی اتنی گنجائش نہیں ہے۔ دین والا جیہڑا نا، اس بیچارہ، او آہدا جی میرا اتنا نال خرچہ نہیں پورا ہوندا۔ خرچہ پورا نہیں ہوا تو آسی میں پٹھے گھتے ہیں، ہور ہی انہاں نے پٹھے گھتے ہیں، کھلاں کھوائیاں نے، اس توں بعد ہور قمر بھائی، منڈی تے لیان دے خرچے، اس توں بعد قمر بھائی ہور بہت ساریاں گلاں باتاں ہوندیاں نے، بہت سارے خرچے ہوندے نے۔ تے او انہاں نا بیچارہ جیہڑا ہن ہے جس قمر بھائی پالے ہوئے نے، جی۔ او آہدا میرے خرچے نہیں پورے ہوندے، تے جیہڑا لین والا او آہدا میں جیہڑا نا مثلاً سستا لبھے، لیکن او دوواں گھراں دی نا قمر بھائی گل نہیں بندی پئی۔ جی، گل نہیں بندی پئی۔ ہاں، اساں قمر بھائی اے جدا نا، ہن تے اساں سانوں لبھیا 43,000 دا، تے اپنا ہن نا واہ واہ بندے سانوں آہدے پئے جیہڑا تھانوں بالکل ٹھیک لبھ گیا۔ کوئی ٹھیک بندے بھائی، میں تاں اللہ نصیب کرے، ٹھیک لبھ گیا۔ ہاں، بہت بہتر لبھ گیا۔ قمر بھائی، او کیوں جے کل جیہڑے بندے گئے نا منڈی تے، جی۔ او بندے سانوں آہدے پئے نا، ڈھیر بندے جانے نا، اس دے نال دے جیہڑا بکرا نہیں، او جیہڑا 50، 55 ہزار دا جیہڑا نا آئی۔ تے سانوں جیہڑا 43 دے لبھے، اس دے مطلب قمر بھائی سانوں بالکل فٹ لبھے تے نال فٹ لبھے۔ تے ساڈے کول قمر بھائی خجل خواری جیہڑی نا ہوندی کوئی نہیں۔ جی بھائی۔ تے منڈی تے وین آن تے منڈی تے جیہڑا رش ہوندا تے رولے تے رپے تے گلاں تے باتاں تے او ساڈے کول ہوندا نہیں۔ اج ساڈے کول اک دمبی لے کے آئے نا، ہے نہیں قمر بھائی شعیب نے۔ ہاں۔ او چڑیل۔ ہاں، ڈاکٹراں نے۔ ڈاکٹر۔ او کتنے دی لے آئے؟ او لے کے آئے نہیں قمر بھائی، 57,000 دی انہاں لئی ہے۔ تے 500 روپے کرایہ لگا نے۔ 500 کرایہ۔ تے کوئی 300-400 روپے لکھت۔ لکھت ہوندی، اس ٹکٹ ہوندی۔ او لکھت، او لکھت جیہڑی نا پا کے نا، انہاں قمر بھائی پے گئی آ 58,000 دی۔ تے قمر بھائی بڑے مہانگے پارو نے اس واری۔ ایسا ریٹ بڑا چڑھا۔ ہاں، ریٹ بڑا ہائی ہے قمر بھائی، پارواں دا بھی۔ تے دوجے نا وڈے ڈنگراں دے بھی، ڈنگر بڑے مہانگے نے۔ بھائی، تے عید سویرے کتھے پڑھسو؟ اساں قمر بھائی مسجد وچ پڑھدا ہیں۔ تساں گھر پڑھدے؟ نہیں قمر بھائی، بندے مسجد وچ پڑھدے تے اساں کے بھائی بندے نا۔ بندے تو ہاں، ساڈی نکل آئی ککڑی۔ قمر بھائی دی گلاں سنو جانی، عید کتھے پڑھسو؟ آئے قمر بھائی، صدقے ونجاں۔ نہیں۔ توں کتھے پڑھنی؟ میں مسجد وچ پڑھساں۔ نہیں، توں مسجد وچ پڑھنی تے میں کہیا بھئی مندر وچ پڑھنی ہوئی۔ نہیں، نہیں، تساں مسجد، میں تے نال گھن آیا ساں۔ ہائے قمر بھائی، ہائے قمر بھائی دی محبت ساڈے نال۔ قمر بھائی ساڈے کول سویرے سویرے جڑے ہویا ساڈے نال۔ قمر بھائی سویرے سویرے آ کے بوتل تے منکو دا سر لایا تے ہن قمر بھائی آہدا پیا مینوں جلن ہوندی پئی۔ بچی نہیں ہونا۔ قمر بھائی یار، قمر بھائی شادی دا نا بڑا دل کریندا شادی دا، لیکن قمر بھائی جس دن سچی تے گل آندی نا، تے قمر بھائی آہدا یار گھر والے مندے نہیں ہے۔ آئے ساڈی ککڑی، تے ککڑی کل انڈا کوئی نہیں دتا قمر بھائی۔ پتہ بھائی اوتھے کتے جنگل ہی دے آئی ہووے۔ نہیں، نہیں بھائی، ککڑی تے ہک لا دے۔ مچھی والا کپسول لے آؤ۔ مچھی والا کپسول؟ ہاں۔ او اینوں دئی۔ اونوں او دے تے۔ اچھا، اوہدے نال انڈے چا چا کے باہر مریسی۔ ہاں، ہر لے۔ واہ، قمر بھائی ڈاکٹر تاں یار توں ہے۔ ہر بکریاں دا بھی قمر بھائی ڈاکٹر ہے، قمر بھائی جیہڑا نا ککڑیاں دا بھی ڈاکٹر ہے، ہر شے دا قمر بھائی جیہڑا نا علم رکھدا۔ چل یار، ہاں، ایدے پر جیہڑا نا چاچا قمر نوں کاہلا کیوں پیا پوندا یار؟ اے پر نا او چاچا بشیر ترکا کیتا تے ایدے کیتا فرحان ترکا۔ تے قمر بھائی ہن اسی نہ کریے تے گل نہیں بندی۔ کیا آہدا؟ یار، لت ڈاڈھی پیڑ ہوندی ہے۔ قمر بھائی، قمر بھائی، بہانے، بہانے۔ قمر بھائی نے آکھیا، اساں وی پانی توں روک گھنی ہے، ساڈے کول مٹی جیہڑا نا نہ اڈسی، تے قمر بھائی آہدا میری پیڑ نوں لت اے۔ یا کر ساڈا کم کریندا ہے۔ قمر بھائی لگا ہویا اج کل مزدوری تے، قمر بھائی ہن کاہلا پیا بیٹھا، رسیاں تروڑیندا پیا، آہدا پیا میں گھر ون۔ تے قمر بھائی اج کل لگا ہویا مزدوری۔ قمر بھائی جیہڑا، قمر بھائی عید نیڑے آئی تے تسی کوٹھے لگ پئے، خدا دے بندے۔ عید لگ رہا ہے۔ ایرے، ایرے پا دے مستری والے۔ ایرے پا کے چھوڑ دیسو۔ چھوڑ دے، بعد مکان عید توں بعد شروع کر۔ اچھا، عید توں بعد شروع کر۔ تے قمر بھائی پہلے ایرے کونے پائے؟ نہیں۔ کیوں؟ قمر، خدا دے بندے، تسی پہلے کہنا ایرے شیرے پا رکھو جدوں دی جا لئی ہوئی نے۔ پہلے انج پئی ہے۔ اوہ توں بعد کوئی ڈنگر شنگر بنھیندے ہو؟ ڈنگر اس ویلے۔ نہیں، اودے نہ بنھیندے پرلی واری۔ اچھا، اچھا۔ راتی میں نہیں، ہن اودے ڈنگر کیوں کوٹھے پاؤنے نے؟ اودے اوتھے ایرے تے سن۔ کیوں؟ راتی میں لائے سونا ڈنگراں کول۔ اچھا، ڈنگراں کول سونا۔ مچھر شچھر ہوندا ہی کوئی؟ ہن پکھا لا۔ پکھا لا کے؟ کولر۔ بعد مچھر گھٹ ہوندا۔ ہاں۔ ہاں نا۔ واہ قمر بھائی۔ بعد قمر بھائی، میں بھی تیرے کول آ کے کراں۔ یار کدا بھرا سوئی۔ ہاں۔ کیا خیال ہے؟ چلو ٹھیک ہے۔ ہاں قمر بھائی، کیوں جے بات انجے نا بھائی، توں ہن اوتھے لگا ستا رہویں تے قمر بھائی، میں تے گھر لگا ستا رہواں تے گل نہیں بندی۔ ہور بس ٹھیک۔ قمر بھائی، ہور یار، تیرے تے بغیر رونق ہی کونی ہوندی، توں ساری دیہاڑ آندا کوئی نہیں تے بس باقی بات اساں انجے۔ قمر بھائی، کل اساں کم اک لگ گئے سے۔ کتھے؟ آ اتھے بازار نہیں، غلہ منڈی۔ اوتھے۔ تے تیرے اعتکاف دا پتہ کرن گئے۔ اے قمر بھائی، انہاں کول پتہ کر آیا بھائی، اعتکاف قمر بھائی بہنا تے کے کو پیسے شیسے لیسو۔ قمر بھائی، قربانی والی عید تے بھی اعتکاف بہندا نہیں؟ نہیں، قمر بھائی، او بندے اوتھے بیٹھے ہن۔ او بندے اپنی جا شا بنائی بیٹھے ہن، کپڑے شپڑے لائی بیٹھے ہن۔ او قربانی والے کے اعتکاف ہاں۔ قربانی والا اعتکاف توں کون بہنا؟ بہہ ونج یار اے۔ چلو، 10 دیہاڑے تے سکون دے لگسن، کم کار کوئی نہ ہوسی۔ کیا آہدا؟ ہیں؟ بھائی، کل کہاں گیا؟ اوتھے یار سانے کم آئی او۔ او کھوبا دفتر والے نہیں، کھوبا دفتر والے۔ انہاں دے کول اصل پیسے تے انہاں سان بلائے۔ کھوبا دفتر والے؟ ہاں۔ کس کا؟ قمر بھائی، دوجا اونجے قمر بھائی تھوڑے جیہے لے کے تے عیاشی کرسیں۔ قمر بھائی کو دکان وچ پسائی کہ دکان جیہڑی نا پچھاں ہٹدی ہوندی ہے، تے میں آکھیا چلو کو دکان نوں بکھائیے۔ گواہ کون بنا؟ گواہ قمر بھائی، استاد زید تے اسماعیل۔ ہاں۔ ہور بس کے؟ گھر والے کونی بنے؟ گھر والے ابا آئی نا۔ واہ قمر بھائی، ککڑی بیٹھا تے بیٹھا سٹی ہوندی۔ چلو ٹھیک ہے بھائی۔ قمر بھائی بہو یار۔ قمر بھائی، میں چاہ پکانی پئی، چاہ پی کوئی نہیں۔ چاہ، گھر پہ۔ قمر چاہ تے بسکٹ رساں کھانے۔ میں تے گھر تے ٹھیک ہے قمر بھائی، ویڈیو اج دے تے ختم کرنے آں، ملدے آں کل اک نویں ویڈیو وچ۔ قمر بھائی ہن کاہلا پیا کھلوتا، قمر بھائی آہدا گھر مستری آنے والے۔ قمر بھائی سویرے سویرے آ ویندے؟ ہاں، سویرے۔ نہیں، 8 وجے آندے نے کہ او میں مارے ایڈے جلدی آندے نا۔ ٹھیکہ مکا ہے۔ ٹھیکہ بے شک مکا ہے، مستری جیہڑے نے 7 توں پہلے تے نہیں ہوندے۔ او نہ، نہ۔ بھاویں ٹھیکہ ہے تے بھاویں اپنا ہووے دیہاڑی تے، قمر بھائی 7 توں پہلے تے نہیں ہوندے۔ جے ٹھیکے والے ہون نا، بس 7 وجے آندے نے، تے جے ہن مزدوری والے، وت آندے نے 8 وجے۔ اس توں پہلے پہلے نہیں آندے۔ ادھر کہنا آندا ہے، او کس اٹاں ٹرائی۔ ہالا، چل ٹھیک، ہن اٹاں ٹرائی کرنی۔ چل ٹھیک قمر بھائی، بات۔ ہاں، قمر بھائی نال اساں سلام دعا کریے۔ قمر بھائی ہن لگا ویندا گھر، تہانوں قمر بھائی the route وکھانے۔ قمر بھائی، میں تاں بہویں چاہ پی کے ونجاں۔ قمر بھائی، تھوڑا ٹائم لگنا ہی پکنے تے، اج پتہ نہیں گیس آئی کہ نہیں۔ جے بند، ہلا بات میں تہانوں کال کرے نا۔ کال نہ کرو، پی لے۔ ہلا، ٹھیک ہے قمر بھائی، اللہ دے حوالے۔ قمر بھائی ہن لگا ویندا اپنے گھر۔ قمر بھائی دی گڈی روڈ دے تے چڑھ گئی، موٹر وے دے تے۔ قمر بھائی ہارن تے دے۔ قمر بھائی ہارن تے دے۔ قمر بھائی ریس دتی تے گڈی چڑھ گئی۔ او پئی ویندی گڈی قمر دی۔ قمر بھائی یاد ہوسے؟ تے قمر بھائی گیا لگ تے ایتھے ویڈیو دی ہن اسی ایتھے جیہڑا نا ختم کرنے آں۔ تے ملدے آں کل اک نویں ویڈیو وچ۔ اللہ دے حوالے۔ اللہ، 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 ماسی جی نے بکریاں نال لگی۔ میں آکھیا پتہ نہیں کیہدے نال لگی، رولا پائی ودی۔ سویرے سویرے کسے نال بھیڑ گھتی ودی۔ اللہ حافظ۔ اے سورج ہن وٹھا وٹھا پولی پولی کنی کڈھی آوندا۔ تے جٹے تائیں سورج چڑھیا سی، 5 وج کے 56 منٹ ہو گئے، تے بس ہن جیہڑا نا سورج نکلن والا۔ تے اسی بیٹھے ہاں جد تک انتظار وچ، تے جد تک اس سبق شبق پڑھساں ہی، لیکن اجے تائیں آئے کوئی نہیں، تے اللہ سوہنے دے حوالے۔